फैसलो कर रब फरमायो जदों आयो आ ओडों भी माफ कर
वञे थो ओड़ाई बि माप कयो जेके वञे थो जिकरम ओ पंध वेजो आ त हिन जी तौबा कबूल थी वई हिन खे जन्नत में पहुचायो पर जेको आयो ना ओ पंध वेजो आ त पोइ हिन खे जहन्नम में पहुचायो हदीस में अचे थो जंहिंमहिल ज़मीन जी माप कई वई जेॾे वञे पियो उहा ज़मीन परे ई पिछाणीअ मां ॾिठो निकितो उहा ज़मीन वेझी हुयो त जहन्नम जे लाइ पर अलाह ताला हुन ज़मीन खे हुकुम कयो हो ज़मीन तूं वेझी वञ हो ज़मीन तूं सिको वेझी वञ उहा ज़मीन पने वांगुरु वेझी वई हिकिड़ी ग्राठ वेझो थी पई रब फरमायो फ़ैसिलो थी वियो मुक़ाबिलो थींदो आहे मुंहिंजे रहम मुंहिंजे गज़ब जो टकर थींदो आहे रब फरमायो मां फ़ैसिलो अर्श जी ते महफ़ूज़ करे छॾियो आहे त मुंहिंजी बात मुंहिंजे कावल जे मथां ग़ालिब थी वेंदी आहे मुंहिंजो रहम मुंहिंजे गज़ब खे मारे ॾींदो आहे हिन जी तौबा क़बूल थी वई अलाह जे रहमत ते पंहिंजी पान कुल मां थो मां बि माफ़ थो कयां तव्हां बि माफ़ कयो माफ़ करण भलो अथव हू मकी जो सरदार जनाब अबू सुफियान जंहिं पूरी ज़िंदगी नबी सां छेड़ा कया जंहिंजी क़यादत में उहूद जे मैदान में नबी सां 70 साल ई शहीद थी विया जंहिं 40 ॾींहं मदीने जो घेरो कयो जो नबी सां खां केतिरियूं निमाज़ूं कज़ा थी वियूं इहो मके जो सरदार जनाब अबू सुफियान फतह मके जे मौके ते नबी सां ॾाढो रोए थो चए थो साईं मां कलमो थो पढ़ां मां तौबा थो कयां मां माफ़ी थो वठां अलाह ताला फरमा लईस लक मिनल अमर शई अउ यतूब अलैहिम अउ युअज़्ज़िबहुम फइन्नहुम ज़ालिमून ओ मुंहिंजा महबूब ज़ुल्म न कयो अथई जो तुंहिंजे रहमत लिलआलमीन नबी सां सॼी ज़िंदगी छेड़ा कया अथई पर मुंहिंजा महबूब अॼु जेकर जो मके जो सरदार तौबा थो करे माफ़ी थो वठे मुबारक बि मां माफ़ी ॾेई छॾींदीमांसि तूं बि माफ़ वरी थोरी देर खां बाद वाशी आयो हज़रत अमीर हमदा जो कातिल आयो साबात जो कद जा अलवाशी कद जा अलवाशी साईं वाशी आयो आहे हज़रत अमीर हमदा जो कातिल आयो आहे नबी साईं फरमायो वाशी खे मुंहिंजी आलू हटायोसि मथां बदुआ न निकिरी वञे तबाही बर्बाद न थी वञे इहो हज़रत अमीर हमदा जो कातिल जंहिं हज़रत अमीर हमदा जा यार टुकड़ा कया इहो नबी साईं जे पोयां अची बीठो आहे रोए थो चए थो साईं मां बि कलमो थो पढ़ां मां बि माफ़ी थो वठां नबी साईं जो रहम जोश में आयो फरमायो मां हर को पुट वाशी मुबारक हुजई अॼु बि जेकॾहिं तूं कलमो पढ़ंदे माफ़ी वठंदे चाचे जो खून माफ़ अथई तुंहिंजो जहन्नम जन्नत सां बदिल माफ़ करे पर राति जो तजुद में बि रोई करे थो
قوم يا الله غيو سيو غلطي نے سارے جدين انيا ات بھی کفایت نہ ہوئی وشاذرکم فی الامر فاذا اذنت فتوکل على الله او مجا محبوب چنے بھی کو مشورو کری تو نے مشورے میں ابو سفیان کے بھی ویار جا ان حرب کے پٹ امیر حمزہ کے قتل وحشی کے بھی ویار جا پتن دل میں دکھ نہ کر تو شاید محمد نہ مار بابا مشورو تے زک بو تے پیارو مانو تو دل وارے مانو سا مشورو کرو اللہ معاف کر انہاں دی سے معاف کر پر ہت وارا نہ معاف نہ انا جگہ کو معافی وچوں تے سولیا لگی نہ لگی تے گلا بابا صاحب دویا جناب حضرت ابو سفیان دونی جنت میں پہنچو جناب حضرت امیر معاویہ دونی جنت میں پہنچو جناب حضرت ابو سفیان کی گھر واری ونی بی بی ہند جنت میں پہنچی انا جگ کو معافی وٹھی سکے تھی مریضن کے جے کو گل آئے مریضن جی جے کو گلا کرو نہ جاتا بھائی جان برباد تھی گیا ولا يوم تبعكم بازا قران تو فمكر بھی کدی گلا نہ کرے مسلمان دی تا گلا نہ کیو پر باگ دی بھی نہ کولی ایمانے جی بھی گلا نہ کیو ادا مسلمان وایو تبو تے ونی جوز پر پٹ کدی گلا نہ کیو کافر جی گلا رب برداشت نہ تو کرے سکے واگے بھی جی گلا رب برداشت نہ تو کرے سکے جے کو نبی دے یار نبی جی جماعت جی گلا کدو ان کے خدا کی بخش معاف کرو معاف کرو بلو دو شیخ سادی رحمت اللہ نے جو بات کیوں لیکن اپر شخص ہو جا ایک میں جی جان دشمن ہویا ہر کے نہ موقع میں ہو تو موقع ملے تمائنہ کی قتل گیا اوٹ تو ایک دو دشمن بڑی پیو مہینوں با مہینہ گزرا ہی رات جو ستو پیو گرم ہے اوٹ دو دشمن یاد ہے کیا جے کو مری نہیں تو فلانے نیمو جی بیشتی کے یہ جمعہ نچہ دی دو سانس اجمعہ پرانا پلا دوٹھا مو سانس رات جو پتی با جائی کلے دے کوڑن کے انسے دو قبرستان میں اساں دیئے جو جے جدا ہوں انہ جیلی دی دشمنہ دے کاغر جو رات جو کوڑن کے انسے دو قبرستان میں تو انسان ہے انسانیت ونی علی تو جانورا کو بھی بد حضرت عمر بن عبدالعزیز تاب ہی ہوئے 1400 سال گزری گیا اینی دشمنی انسانن دی جو ہر انہاں دی قبر کھٹے انہاں دے باہر پر سال کا مدو اخبار میں ٹی وی میں دا وچ عمر بن عبدالعزیز تاب ہی انہاں دی قبر کھٹے انہاں دے باہر انسان نو انسانیت ولی علی تے کوئی جانور کو نہیں پتہ رات جو پتی تے انہاں دی قبر گولے قبر گولے گولے انہاں دے جمل پاجی دشمن دی قبر تے پوتو تو انہاں کے لگتا ہے تج ما تو کے نہ چھڈی دس اج ما تو کو پرانا پلا دا وٹھن دس سادی فما تو رات جو انہاں دی قبر کھوٹے قبر کھوٹے انہاں دی لاش سانی مو باہر کڈی تے انہاں کے باپ کڈی کرے کو در سان کے باغ باغ مس پر جمل پاجی دشمن دی لاش قبر کھبار کڈی باپ پکڑے تے با جسم خونجدا ٹنگا ما وٹھے تے ٹنگا جسم خونجدا پی تیرے نظر کے تے یار جا آنٹا گھوٹا جگر گھوٹا سب باہر نکتا پیال ہے مچھے دے نظر کی تیار جو مچھو بھی پھٹو دیوا میں جالو باہر دیوا واتا نے مٹی اکھن نے مٹی کیڑا مکھوڑا پیتا کھائن سے جرہن دشمن پانچے دشمن جی آہالت نٹی اکھن مو پانی گئی آئے سے چیا رہا میں کارا ماں تو خواہ بدلا بچا ماں باپ کے امائے ماں باپ کے امائے غیبی آواز آئے تو انہیں معاف کرو مت تو کہ
हिकड़ो माफ करे न करे जो है तवान दुश्मन चे माफी वते माफ दियो वरी दुश्मन ता वट अच तो कोन को माफी वठन जेला रंदो गारू पे तो दे पर पुट दम क्यों पे तो दे तमाए न के नचनी नजर पर पुट किला तो तू करे उ ता को माफी वठन भी न तो जे पर पुट न के माफ करे छजो यो सब तो भलो सब जो सवाब भले हु गार भले किला कर भले दम क्यों दे तो पर पुट जो या माफ यो अन्ना बलोदा ये काबिल है हजरत हाबी भाई भाग हो उन जो पान में जेगल थी وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ قُرْآنُ تَفَمَا آدَمَ عَلَيْهِ السَّلَامُ جَاءَ قُبْلَا حضرت حابیل قابیل بھائی جوان چا اما آوا کے ہر سال رب جاڑا بھی لو بار ایک پتر ایک نیاں एक के साल एक के पुत्र और एक कन्यानी वरी दे साल एक के पुत्र एक कन्यानी वो जर वाला पुत्र का कन्यानी जवान हो जा अल्लाह से हजरत आदम अलैहि सलाम ने फरमाया हमें पांच पुत्रन जी भी शादी करा कन्यानी जी भी शादी करा और ब्याह तो घोट हो जाए कन्यानी जेला बाहर उन्हें शरीयत भी आई जा रही है رب فرمایا حابیل سان گد جے کا جائیا او قابیل کے پڑا قابیل سان گد جے کا جائیا او حابیل کے پڑا او حضرت آدم علیہ السلام پنے پتر کے جو تے بابا ہاں تو جوان چاہو تواں دی شادی کرانی ہے سو مجھے پتر حابیل سان گد جے کا جائیا او قابیل کے دی قابیل سان گد جے کا جائیا او शादी ابو اچھی پریشان سے تو آگے چھاکے آگے پٹھوں کے مارے تو نہیں بنایا چھا یوں نے وقت جگا ہاں میں تمہاں دوڑی میں سب پٹھوں کے پڑا ہے یہ تو کہ شادی کر گیا نکہ دے تو نکل گیا مجھے گھر آگے تو خطرناک کو دوڑا بے پردگی وارو دوڑا موبائل انٹرنیٹ فیس بک وارو دوڑا تنے کرے پی جے مٹھوں لازمہ پٹا کھچے تا پٹا فلانی جائے تا تو کے شادی تو کرایا جی کلے جو رشتو تو کی پسند ہو جے تا ٹھیکا نہ تو رہے تا تو جی مر دیا فیصلہ تو جے اچھا دیا تنے کرے پٹا جے کرے انکار کرے تا مائے تو شادی نہ کرتا سا اینا کہ نا فرمان نہ چو اینا کہ نا فرمان نہ چو مطا چو تو مجھو پٹا مجھو نا فرمان چاہیو نہ تو بڑے بابا سنی زندگی نے بارا تو ہونا کیا لا تجبر ولا نکاح الفکر البالغ ابھی صرف فرمائے پٹ تو پنج جاتے پر نوجوان نیانی آ کے بال گئے ان کے بھی نکاح تے نیانی کے بھی مجبور نہ کرو تاں کرے اماں دے متو لازم آ تے نیانی کے چے پٹ فلانی جاتے سا رشتے جوڑا نو کہو تھا جیکر تو کہ رشتہ پسند آئے گالن کے تے ودایا جیکر تو جی دل نہ تھی چلے تو تو جی مرضی آ یہ تو شروعات کی گالا انہی وقت میں بھی ہوگا تو بھی کو نہ ہوں نہ انٹرنیٹ یا فیس بک نہ موبائل ابو تو جوے پٹر
قابیل جی جی کا بینا وحابیل کے پرائنز حابیل سنگل جی کا جائیا وقابیل کے پرائنز حابیل جی بابا موکی قبولا قابیل جی بابا موکی روشتو حضرت آدم علیہ السلام رب کے عرض کیو یا اللہ مجھے بس میں سنا ہے پی آن حضرت آدم علیہ السلام نبی ہو پی جی بس میں نہ ہے نبی جی حد سمیتا ہے جو دلن کے گندے وڈو کے دولت کا ملا مولی کا بھوپے کا انہ کے حد سمیتا ہے جا جو رو متاوی زدلہ کھڑا ہے تتاوی زلی کی لیتا ہے انہ کی دل پاڑ میں لے تاویزن تے ہو جیا دھاگن تے چینن تے ہو جیا دھاگن تے ہو جیا تھوکن تے ہو جیا حضرت آدم علیہ السلام تاویز بھی جیا کبھنے پتر کابی لگے تو انہیں جی دل لگے رہا سمجھو تھا حضرت آدم علیہ السلام رب کے عرض کیو یا اللہ حابیل تے چے دروں دے رشتو قبولا پر قابیل نکاح ڈھو کر اللہ حابیل کی حکمت اللہ عزیز بابا یو وطلو علیہم نبع علی آدم بالحق اذ قربا قربانا او مجا آدم سختی نکر جا ڈنڈو نکر جا حکمت سا کم کر پتہ جگہ شیعہ حکمت سان کم کر یا اللہ چھا کیا رب فرمائے بنین کے جو تو قربانی کر اذکر ربا قربان بنین کے جو تو قربانی کر وہ جنجی قربانی قبول تھی بنے وہ نہ چھوکری سا شادی کرے جے گا قابیل سا گھر جائیا حضرت آدم علیہ السلام پہنے بنین پٹکن کے پیار ہیں محبت سامنے آگے چہو بابا آگے قربانی کہو وہ جہاں جی قربانی قبول تھی بھئی اوہ انہیں چکری سا شادی کرے وہ حضرت آبین وہ ہوئیو بکر آگا حضرت آبین چاہو جا بکر آگا ہوئیو دھنہار ہوئیو قابیل وری زمیندار ہوئیو حابیل چاہ کہو جب وہ بھلے میں بھلو بکر تلو احمد آرو بکر کا ہی آئے ہو اجے کے جبل دے بھی آئے ہو قابیل میں بھاگے چاہ کہو جو کنو ان گاڑن وارو ان خادل ان بھترن وارو ان کھنی آئے انہ زمانے میں قربانی جی قبولی جو طریقہ یہ ہوں گو واسمان میں بائی دی جنگ ساڑے میں نہیں ہوا قربانی قبول جنگ نہ ساڑے ہوا قربانی قبول قرآن تو بنا بتو قبل من آدھیما ولم یتقبل من الآخر وہ ایک رجی قربانی قبول تھی آسمان ہوں بائے آئی حضرت حابیل جی قربانی کے ساڑے وئی قابیل جو انو ساگو پیو ولم یتقبل من الآخر قابیل جی قربانی قبول نہ تھی تا قابیل پنج باگی جو لعکو تلن لنکا پنج ونی باگی دو جہید ماں تو کے نچھلی دوز ماں تو کے قتل کرنز ماں تو کے ٹھپ مارنز بابو ان تو بھئی پاگا میں بدلا ہو بابے تو جے قربانی جے قبولی جے لا دعا گریا مجھے قربانی جے قبولی جے بابے دعا گریا بابو ان تو بھئی پاگا میں بدلا ہو قرآن تو بابا ننڈو با وڈے با کے دم کی دو جے لا قتل اللہ کا ماں قتل کردوز تجھے منڈی نہیں دوز تو وڈو با تو جے ماں چھا
شاہ وڈے باغ ایک سکھن جبے عزیم احمد قاسم صاحب فرمائیں گو تبوں جا بیا جے کہ ننڈا بھائر اوے مکھو خوش ہے شاہ سائیں فرمائیں دا ننڈا بھائر انہاں جا گھر بھی بھلا انہاں جو کاروبار بھی بھلو انہاں وٹ پیسے بھی بھلو ماں ڈاڈو خوش تھینو ہاں رب جا شکرانا دا کنو آیا اللہ تجھی مہربانی جو ماں وڈو با مکھے غریب کئی ہو جے نندن بھائر کے شاہوکار کئی جے کرا ماں پانجے نندن بھائر ودیک شاہوکار ہو جاہا ودیک پیسو ہو جیا تنہ نا بھائر چلنا تھا دو آسانی سنی مل کے لکھائے گئے تانے کرے وڈن بھائر کے گھرے تو دل بھی وڈی دھائر ان روبا دمکی تو جے تدا ماں تو کے ماری تو سر وڈو با تو جے ماں نب پاس تھی ادی ای لئی کلے اکت لگا ادا ماں تو جے ہتھ کو نہ ودائی نظر ماں تو کے ہتھ بھی معاف کرے سجو تا آخرت میں بھی تو کے معاف کرے بھلی بیو تو آن کے دم کیوں جے بیو تو آن کے گاڑ دے بیو تو آن جی گلا کرے معافی دل تو اٹھے پر پر پٹ تو آن کے دم کی دو جے انہ کے بھی معاف کر جے ازاد وستائی سے صاحب گال بیو کرنے تو کنڈیا کرنے سیدہ آبی دلی شاہ ہوں گو انہوں زمین دار سیدہ آبی دلی شاہ یا سرکار اسپتال جے کا ہے اسکول کالج یا سجی زمین ہونے دی سید عابد علی شاہ وڈو صالح مانو موید ہوئے خدا جی ذات جو قسم سید موید ہوئے تو ان جے ہتھن کے بوسا سید موید ہوئے تو ان جے ہتھن کے چمڑی ہونی جن ایکڑے بازے نا سید ہوئے بازے نا موید ہوئے اور جمعے جی نماز کے آئے ہو جامع مسجد کنڈیار واڑ میں نماز پڑھا جی لا جتی کھڑی نہ ونے سید عابد علی شاہ اللہ انہوں نے قبر تے کروڑا رحمت نازل فرمائے پانے نوکر کے چاہیے بابا جتی اندر نہ رکھو جتی ہتے ہی پہی جے جگر کا چوری کئی تمام معاف کرے چلو ماز تاظر سینل بے ور بھی بیٹھا سینل فرمائے شاہ صاحب ہاں میں تو آج جتی کے انشاءاللہ کوئی ہتھو نہ لائیں دو چھوٹا چور کے گھر پہ حرام شہے تو آتو نہ کے حلال کرے دنیا چور کے حلال شہے یہ اگر معاف کرے جب بابا آگے بلا چور کے گھر پہ گیا انہیں نے خبر دے لی کھانا کہ تو آم معاف کرے جب آگے تو خبر پائے بلا جب چور کے آگے چھاک ہوئے معاف کرے ہوئے چھو تو اگتے آسان کے معافی دی ضرورت ہے جدہی با طلب پچھانے بارا پیر نہ خاطر گھانے وارا یا کیسے جب آنے وارا جنا اکیلو قبر میں سما رہی دا نہ پٹا نہ پٹا نہ بائر نہ باٹا نہ دوست نہ بابا نہ مٹا نہ بائٹا پچھاڑی میں یہ لٹا بھی کہتی زر کترے ترے لائی دا بٹے والا کفن جا ہوا قبر میں وہ کیسو بھی کون ہوں دو اکیلو قبر میں سما رہی دا مسلمانوں اتے پیا شیخ شمید اتے ایسا باپ کے اوزین انشاءاللہ قبر میں بھی باپ کے سکے اگتاں کو معافی نہ بیٹھے ویتاں پر پٹھونا کے معاف کرے چلو جو بلو تو معاف کرے لئی شدید بسرعہ نبی سے فرما پاک
ਦੱਸਣ ਮਿਲਾਏ ਮਤਾਂ ਤਾਂ ਸਮਝੋ ਬਹਾਦਰੋ ਆ ਜੇ ਕੋ ਵੇਖੇ ਦੱਸੇ ਵਜੇ ਵੇਖੇ ਘਰ ਬੈਠੇ ਮਰ ਵਨੇ ਘਰ ਬੈਠੇ ਕਦੇ ਗਰ ਨਹੀਂ ਵਜੇ ਯਾ ਪਾਦਰੀ ਨਾਏ ਇਹਨਾਂ ਤਾਂ ਲੁੱਚ ਚ ਬੋਲੋ ਫਰ ਚੋ ਇਹਨਾਂ ਕੇ ਤਾਂ ਗੁੰਡੋ ਚੋ ਮੁੰਡੇ ਨਬੀ ਫਰਮਾਓ ਬਹਾਦਰੋ ਆ ਜੇ ਕੋ ਕਾਵਕ ਦੇ ਵਕਤ ਮੈਂ ਪਾਜੀ ਕਾਵਕ ਖਾਈ ਵਨੇ ਨੇ ਜੜੋ ਬਹਾਦਰ ਦੇ ਕੋਈ ਤਾਜੇ ਕਰੇ ਜੈਸਾ ਸਾਗ ਥੇ